وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني علما اللهم رب زدني علما سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا الہی جب تک میرے بدن میں میری جان رہے یا الہی جب تک میرے جسم میں میری جان رہے دعا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور میری یہ تمنا ہے میرے مولا اور میری تمنا ہے
اللہ تجھ پہ صدقے تیرے محبوب پہ قربان رہے۔ ہر قسم کی حمد و ثنا، تعریفاں، بڑھائیاں، کبریائیاں اللہ مالک العلام ذو الجلال والاکرام دی ذات مقدس واسطے، جیڑی ذات تمام جہانہ دی خالق بھی ہے، مالک بھی ہے، پروردگار بھی ہے، پالنہار بھی ہے، نفع نقصان دی مالک ہے، اولاداں دین والی، شفاواں دین والی، روزیاں دین والی، کنج بخش، رنج بخش، دستگیر اور حقیقی داتا اللہ جل شانہ کی ذات ہے۔ درود و سلام بے حد و حساب انگنت اور لا تعداد امام الانبیاء خیر الورا شمس الضحیٰ والی بطحا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، جس ذات نو اللہ جل شانہ نے تمام جہانہ واسطے رحمت بھی بنایا، نبی بھی بنایا اور تمام نبیاں دا امام بنایا، اور اللہ جل شانہ نے ختم نبوت دا تاج بھی پہنایا، جدی پیروی دے اندر، جدی فرما برداری دے اندر، جدی اطاعت دے اندر دنیا اور آخر دیاں تمام بھلائیاں، تمام تر کامیابیاں، کامرانیاں موجود نے۔ میرے محترم بزرگوں، دوستوں، ساتھیوں، احترامہ دے لائق میری معززات، مکرمات، روحانی اسلامی پردہ نشیماؤ اور بہنوں، اے ذوالحجہ دا مہینہ جدے اندر مسلمان بے شمار نیکیاں بھی کردے نے، نیک اعمال بھی کردے نے، اپنے رب نو خوش کرن واسطے، خوشنودی حاصل کرن واسطے اپنے محبوب پیغمبر دے فرامین دے عمل کردے نے، جنہاں نو اللہ گنجائش بخشدا ہے، جنہاں دے اللہ نصیباں نو جگاندا ہے، جنہاں دا اللہ اپنے بیت اللہ شریف اور مدینہ منورہ دے اندر حاضری نو قبول فرماندا ہے، اللہ انہاں نو توفیق بخشدا ہے، وہ حج بیت اللہ ادا کردے نے، انہاں دناں دے اندر جا کر کے اپنے رب نو مناندے نے، اور انہاں دناں دے اندر او اللہ اللہ اور اللہ دی توحید ترانے بلند فرما رہے ہیں۔ بڑیاں نصیباں والے، بڑیاں بختاں والے اور بڑے ہی شانہ والے او لوگ نے جڑے انہاں دناں دے اندر اللہ جل شانہ دے گھر بیت اللہ شریف دے اندر موجود نے، 5 وقت دی نماز بیت اللہ شریف دے اندر ادا کر رہے نے، اور اپنے حج دی مکمل تیاری کر کے بیٹھے ہیں۔ میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، اے دن بڑی عظمت والے نے، بڑی شان والے نے، بڑیاں رفتاں تے بلندیاں والے نے۔ میرے آقا نے ارشاد فرمایا، دنیا دے جس خطے تے بھی کوئی مسلمان رہائش پذیر ہے، بیت اللہ تو جنہ بھی دور ہے، ان دنوں دے اندر او اپنے گھر دے اندر بیٹھ کے، اپنے علاقے دے اندر رہ کے بے شمار نیکیاں، بے شمار ثواب حاصل کر سکتا ہے۔ امام الانبیاء نے ارشاد فرمایا کہ اے ذوالحجہ دا پہلا اشرا اے انیاں عظمتاں والا ہے، انیاں شاناں والا ہے کہ اللہ قرآن پاک دے اندر انہاں دناں دی قسم اٹھا رہے۔ اللہ فرماندے نے مینوں ذوالحجہ دے پہلے 10 دناں دی قسم ہے۔ تسی اندازہ کرو کہ اللہ ہور دناں دی بھی قسم اٹھا سکدا سی، 360 دن نے سال دے اندر، اللہ نو انہاں دناں دا کیوں انہاں اللہ جل شانہ نے انہاں دناں نو عظمت دیتی، شان دیتی کہ انہاں دناں دا اللہ نے نام لیا، بلکہ انہاں دناں دا نام لے کے اللہ نے فرمایا مینوں ذوالحجہ دے پہلے اشرے دی قسم ہے، 10 دناں دی قسم ہے
9ویں تاریخ ذوالحجہ والے دن جدو حج کرتے ہیں، عرفات میدان عرفات دے اندر حاجی گئے ہوندے نے، وہ تے حج دا خطبہ سنتے ہیں، حج ادا کرتے ہیں، مینوں اس 9 تاریخ حج والے دن دی قسم۔ اور پھر جس دن 10ویں تاریخ آندی یہ لوگ قربانیاں کر رہے ہوندے نے، پوری دنیا دے جس خطے تے بھی مسلمان موجود ہوندے نے، جانور اللہ دے رستے تے ذبح کردے نے، اللہ فرماندے نے مینوں قربانی والے دن دی بھی قسم۔ کنی شان والے، کنی عظمت والے دن نے۔ میرے بھائیو، میرے آقا نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ انہاں دناں دے اندر روزے رکھدا ہے، 1 تاریخ تو لے کے 9 تاریخ تک، میرے آقا نے فرمایا اللہ ایک روزے دے بدلے انہوں 1 سال دے روزیاں دا ثواب عطا فرما چھڑے۔ کنی عظمت والے دن نے، کنی شان والے دن نے۔ رمضان المبارک تو بعد سارے سال دے دناں وچوں اگر کننے دناں دی عظمت شان مقام سب تو زیادہ فضیلت رکھتے ہیں تے او ذوالحجہ دے پہلے 10 دن، انہاں بڑی اللہ نے عظمت عطا فرمائی۔ بڑے مسلمان ہیں انہاں ہاڑ دے دناں دے اندر روزے رکھ رہے ہیں، جنہاں نو اللہ توفیق بخشدا ہے، جنہاں نو پتہ ہے انہاں ہاڑ دے دناں دی گرمی برداشت کراں دے، پیاس برداشت کراں دے، یہ 14 یا 15 گھنٹیاں دی گرمی اور بھوک اور پیاس برداشت کراں دے، اللہ 50,000 سال دے دن دی پیاس تو بچا لے گا۔ یہ میرے بھائیوں ایمان دی بات ہے، یہ توکل دی بات ہے، بھروسے دی بات ہے۔ تو میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، آج دے خطبے دے اندر انشاءاللہ قربانی دے متعلق بیان ہوئے گا۔ قربانی اے دا فلسفہ کیے، قربانی دا مطلب کیے، اسی سمجھنے خالی جانور ذبح کر دینے قربانی ہے۔ قربانی اصل عربی دا لفظ ہے، ایک قرب تو ہے، یعنی قریب ہونا، نزدیک ہونا، نیڑے ہونا۔ ہر کو نیکی دا کام کرے بندہ جدے نال بندہ اللہ دا قرب حاصل کرے، وہ قربانی کہنا ہے۔ اب بندہ نفل پڑھتا ہے، نفل پڑھ کے اللہ دے قریب ہو جاتا ہے۔ بندہ صدقہ خیرات کرتا ہے، کر کے صدقے بندہ اللہ دے قریب ہو جاتا ہے۔ قرآن پاک دے اندر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین دے اندر ایک قربانی دی بڑی وضاحت موجود ہے۔ ایک قربانی جیڑی اسی سال بعد عید الاضحیٰ جنہوں اسی بکرا عید بھی آنے ہاں، بڑی عید بھی آنے ہاں، اے دے اندر جانوراں دا ذبح کرنا یہ کوئی معمولی بات ہے؟ آج لوگ سمجھتے نہیں کہ قربانی کر لئیے پتہ نہیں ہونا ہے انہا اجر کی ملنا ہے، ثواب کی ملنا ہے۔ آج انشاءاللہ میں خطبے دے اندر میرے آقا دیاں چاندہ حدیثاں تہاڈے سامنے رکھاں دا کہ قربانی کرن والے خوش نصیبو، ایک قربانی دا ثواب کنا بڑا ہے۔ اللہ دے رستے دے جانور دا قربان کرنا اے دا اجر و ثواب کنا۔ میرے اللہ نے فرمایا اے میرے محبوب پیغمبر، قربانی دا اللہ نے آرڈر کیتا ہے۔ قرآن پاک دی سب تو چھوٹی سورت سورہ کوثر، اللہ فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ سورت چھوٹی جنی ہے پر اے دے اندر مضمون بہت بڑے بڑے نے۔ خالی بندہ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اے دی تشریح کرنا شروع کر دے وے،
ایڈیاں تفصیلاں شروع کر دے وے بندے نو پتہ چل جائے گا او تیرا تے میرا سونا نبی کنیاں عظمتاں والا ہے۔ اللہ نے فرمایا اے سورت او دو نازل فرمائی ہے جدوں میرے آقا دا بچہ فوت ہویا، بیٹا فوت ہویا، اللہ نے بیٹا دیتا وفات پا گیا، میرے آقا نو لوکاں تانے دیتے، میں نے دیتے، اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پتراں دے نال بندے دی جد چل دی ہے، پتراں دے نال بندے دا نام روشن ہوندا ہے، پتراں دے نال بندے دی پیڑھی چل دی ہے، پتراں دے نال بندے دی لڑی چل دی ہے۔ تیرا بیٹا وفات پا گیا ہے، تیرا تے نام و نشان نعوذ باللہ ختم ہو جانا ہے۔ میرے آقا نو سورت اللہ نے نازل فرمایا انا اعطینا کل کوثر، اے میرے محبوبہ کیوں پریشان نے، کیوں تسی آنسو بہا رہے جے، انہاں دیاں گلاں سن کے کیوں دکھی ہو گئے ہو، کیوں پریشان ہو گئے ہو، میں رب کہنا کہ میں تمہانوں کوثر عطا کر چھڑیا اور کوثر کثیر کو یعنی کثیر جو شانہ دے چھڑیاں نے، جو فضیلتاں دے چھڑیاں نے، جو تانوں میں رفتاں تے بلندیاں عطا کر چھڑیاں نے، انہاں دا کوئی اندازہ ہی نہیں کر سکدا۔ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، تسی نمازاں بھی پڑھو تے میرے رستے تے قربانی بھی دیو۔ اللہ نے فرمایا محبوبہ نمازاں بھی پڑھو تے نالے قربانی بھی دیو۔ بعد مفسرین نے لکھا کہ اے قربانی اے سنت موقدہ ہے کہ میرے آقا جدو ہجرت کر کے مدینے تشریف لے گئے، آقا نے 10 سال مدینے دے اندر زندگی گزاری تے میرے آقا نے 10 سال قربانی دیندے رہنے، کدی قربانی آپ نے ناگا نہیں فرمائی۔ 10 سال ہی آپ نے قربانیاں دیتے ہیں، جدو عید الاضحیٰ آندی میرے آقا اللہ دے رستے تے قربانی پیش کرتے، قربانیاں دیندے رہے، سنت موقدہ۔ اور بعض نے کیا ہے کہ اے فرض تک پہنچ جاندی ہے، جیڑے بندے کول گنجائش ہے، جس بندے کول قربانی کرن دی گنجائش ہے اون دے تے ایک قربانی فرض ہے۔ میرے دے تیرے محبوب پیغمبر جناب محمد، سارے بولو صلی اللہ، آقا دا نام پاک ہے تے بلند آواز نال کیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یعنی آپ ایک ذوالحجہ دے دن نے تے ٹھلے پہ گئے جی، آقا ایسا نہ کھل کھلا جانے چاہیے نے، مسکرا جانے چاہیے نے، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پوری بیداری دا ثبوت دیو، میرے آقا دے فرمان میں تواڈے سامنے تھوڑے جے وقت وچ رکھنا چاہنا، ذرا توجہ رکھیا جے۔ میرے تے تیرے محبوب پیغمبر نے ارشاد فرمایا جیڑا بندہ قربانی دی طاقت رکھدا ہے، قربانی دا جانور خرید سکدا ہے اور وہ قربانی نہیں دیندا، میرے آقا نے فرمایا جدو اسی عید نماز پڑھن واسطے عیدگاہ دے اندر جائیے، اے بندہ جیڑا طاقت رکھ کے بھی قربانی نہیں کردا، میرے آقا نے فرمایا اے تو ساڈی عیدگاہ دے اندر داخل نہ ہوویں تے نہ ساڈی نماز پڑھی۔
جی قربانی دی طاقت رکھنا ہے تو قربانی نہیں کرنا ہے تو ساڈے نال عید نہ پڑھی نہ ساڈے پیچھے عید دی نماز پڑھی. میرے آقا نے کنی سختی دے نال فرمایا. اور اج اسی لکھاں روپیے ضائع کر بیٹھنے ہاں, لکھاں روپیے. تے جدوں قربانی دا ویلا آندا ہے ادو بندے مسئلے پوچھن لگ پیندے نے, جی مکروز نو قربانی لگ جاندی ہے, میں فلانے دا بھی کردہ دیں. تے شادی آ جائے نا تو ادو کدی کسے مسئلہ نہیں پوچھیا کہ میری بیٹی دی بیٹے دی شادی آ رہی ہے, گنجائش نہیں, تے میں کوئی 10 کو بندے صادقے تے ولیمہ کر لواں جائز. ادو کہندا نہیں جی برادری چ بیٹھے ہاں, شریکے چ بیٹھے ہاں, کوئی 8-10 لاکھ روپیہ نہ لایا تے لوکی کی کہن گے, آکھن کے بڑے پتر دی شادی کرن لگیا ہے گزریا ہے. انہیں کنجوسی دے نال کدی کسے بندے مسئلہ نہیں پوچھیا کہ میرے تے ولیمہ لا. حالانکہ ولیمہ میرے آقا نے فرمایا جنہ تھوڑا ہوئے, فرمایا جنہ سادہ ہوئے تے جننے تھوڑے لوگ ہون اونی اللہ برکت زیادہ فرمانا. اسی ہاں اگر اللہ نے گنجائش دیتی ہے, اگر اللہ نے طاقت دیتی ہے تے بندہ دعوت کرے, کھلے عام کرے, اندر کوئی حرج نہیں. مگر اسی جدو اللہ دے فرائض ادا کرنے ہیں ادو اسی مسئلے پوچھنے کر دیں. جی مکروز ہے, ہاں ٹھیک ہے, مکروز تے قربانی نہیں فرض ہے گی, ضروری نہیں ہے کہ انہیں لوکاں دا قرضہ دینا ہے. مگر یہ بھی سوچے نا کہ جدو شادی بیاہ یا خوشیاں دنیاوی کام آتے ہیں پھر وہ کدے بھی پیچھے نہیں رہندا, تے نیکیاں دے اندر آ کر کے پھر ڈھیلا پی جاندا ہے, پھر وہ راواں لبدا ہے کہ کسے نہ کسے طریقے دے نال اے فرض میرے تو چھوٹی جائے تے چنگا ہے. میرے تیرے محبوب پیغمبر میرے تے تیرے محبوب پیغمبر نے ارشاد فرمایا دنیا جہان دے لوگوں اے قربانی کنی عظمت والی ہے, کنی شان والی ہے. میرے آقا نے فرمایا جدو قیامت والے دن بندہ اللہ دے دربار دے اندر پیش ہوئے گا, میرے آقا نے فرمایا میری امتیو جدو جانور خریدو سونا خریدیا کرو, باوا پلیا خریدیا کرو, جڑا تواڈے دل نو بھی لگے, جڑا تانوں بھی پسند آئے, او دے اندر عیب ویکھ لیا کرو, کوئی عیب نہ ہوئے, کمزور لاگر لنگڑا کانا کان دے اندر سوراخ نہ ہوئے, سنگ ٹوٹا نہ ہوئے, بیمار نہ ہوئے, کر کے جانور خریدو. اے کل قیامت والے دن ایکھو قربانی دے جانور اس وقت تواڈے کول آمن گے جدو ساری دنیا پریشان کھڑی ہے, سامنے پل سرات ہے, اے پل سرات نو کراس کرنا ہے, اندے تو لنگنا ہے, گزرنا ہے. ایک پاسے بندہ کھڑا ہے, دوسرے پاسے جنت ہے, درمیان دے اندر جہنم ہے, جہنم دے اندر اتے پل ہے جنوں پل سرات کیا جاندا ہے. میرے آقا فرماندے نے بال نالوں بریک ہے تے تلوار نالوں تیز ہے. میرے آقا فرماندے نے خوش نصیب ہو قربانی کرن والے ہو, سونا جانور لے کے اللہ دے رستے تے قربان کرن والے ہو. اج دنیا تے تانوں جانور نظر نہیں آندا, تسی اللہ دے رستے تے قربان قیامت والے دن جدو میدان محشر دے اندر تسی آؤ گے, جدو سامنے پل سرات ہوئے گی, ایکھو جانور دوڑدا تیرے کول آ جائے گا, آ کر کے سر نوا لوے گا, کہے گا کہ تو مینوں اللہ دے
رستے تے قربان کیتا ہی آ میرے گدھاڑیاں تے چڑھ جا میری کنڈ تے چڑھ جا میں تینوں پل سرات پار کرا دینا اے جانور قربانی دے اے نیت رکھ کے سوچ کے اللہ دے رستے تے قربان کیتا کہ میرے آقا دے فرمان دے مطابق انہیں قیامت والے دن سانو پل سرات تو پار کروانا ہے اللہ دی رحمت دے نال پار ہونا ہے اے میرے اللہ نے نظام بنایا میرے پیارے پیغمبر نے ارشاد فرمایا ہے کہ جانور قربانی بڑا عظمت والا ہے بڑی شانہ والا ہے مومنو ذرا سنو تے صحیح میرے تے تیرے محبوب پیغمبر نے فرمایا ہے پل صراط تو بھی پار کراوے تے قربانی دا جانور اے تیری پریشانی نو اللہ دور کرے گا اس جانور دی نال فرمایا جتھے عملاں دا تول ہوئے گا جتھے نیکیاں تے بدیاں نو تولیا جان ہے جتھے گناہاں تے نیکیاں دا وزن ہوئے گا میرے آقا فرماندے نے اے میری امتیو کلمہ پڑھن والے ہو اوتھے بھی جانور نو اللہ پیش کرے گا جا میرے بندے نے تینوں میرے رستے دے اندر قربان کر چھڑیا ہے جا کر کے ایک پاسے گناہ ہون گے دوسرے پاسے تو ہوئے گا بدیاں نے گناہ نے اور دوسرے پاسے قربانی دا جانور آ گیا تے میرے آقا فرماندے نے اے سنگاں سمیت کھراں سمیت اے جانور آئے گا اللہ پلڑے دے اندر پائے گا 70 گنا زیادہ دا وزن کر کے تولیا جائے گا 70 گنا آج میرے بھائیوں بے شمار مسلمان انہاں چیزاں تو بھجن دی کوشش کر دے نے کہ کسی طریقے دے نال چلو وقت گزر ہی جائے ایویں نہیں ہونا چاہیے یہ اللہ دے رستے تے جدو بندہ قربانی دیندا اندر جذبات ہوندے نے قربانی دینی چاہیے اللہ دے نام دی تے جدو بندہ اللہ دے نام دی قربانی دیندا ہے نا پھر اندے دل دے اندر ایک عجیب ہی جذبہ ہوندا ہے اندے دل ہوندی ہے اینوں پتہ ہے کہ میں اللہ دی رضا واسطے دے رہا سونے نبی دی سنت سمجھ کے دے میرے آقا نے فرمایا نا میری سنت ہے اور میرے بابے میرے ابو میرے باپ ابراہیم تے اسماعیل دی بھی سنت آ قربانی جڑی آپا پیش کرنے ہیں یہ اللہ دے رستے تے قربانیاں دین دا مقصد یہ جدو بندہ چھری چلاندا ہے تے خون دے فوارے نکل دینے جسم دے اندر دل دے اندر ایک عجیب جذبہ ہوندا ہے اے آسمانہ دے پروردگارا آج تاسی جانور دا خون بہا رہے ہیں ربا جے ساڑی گردن دے خون دے بھی ضرورت پہ گئی تھی وہ بھی اسی انشاءاللہ تیرے رستے تے بہا دیاں دے اپنی جان دے نظرانے بھی پیش کر بندے دے اندر جذبات ہونے چاہیے اور اے میرے بھائیوں اے نبی نال سچی محبت دا ثبوت ہے آج کئی لوگ بچارے ماڑے بھی ہوندے نے نا تے قربانی دا ارادہ کر رہے ہیں اللہ انہاں دا سبب بنا دے اللہ انہاں دا سبب بنا دیندا جدوں قربانی دے دن آندے نے انہوں رب سونی قربانی عطا کر دیندا تے جنہاں دا ویسے ہی شروع تو یہ اخنی عید کی آپ کرنی کوئی نہیں 2 مہینے پہلے کہنے لگ پندے نہیں جی عید کی قربانی ساڑے کو نہیں ہونی اللہ دا جے تیری نیت ہی کوئی نہیں قربانی کرن تے پھر اللہ سبب بھی پیدا نہیں فرما جندہ میرے آقا نال سچا پیار ہے وہ بندہ جس قدر بھی جس طرح دا بھی ہے انشاءاللہ دنیا دے عمل کرے گا انہاں عملہ دے بدلے اللہ دا بیڑا پار فرما دے اس پیار دی علامت ہے نا او جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پھر کبو سبحان اللہ بولیا کرو گرمی اپنی جگہ تے بڑی شدت اندر تواڈے اندر بھی توحید دی اور محبت دی گرمی پیدا کرو اللہ تے اللہ دے رسول دے نال محبت دا اظہار کیتا کرو فرشتے انشاءاللہ عام دناں دے اندر تھوڑیاں نیکیاں ملدیاں نے انہاں دناں دے اندر زیادہ اللہ تعالی فرما چھڑدا اوے جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا پامے لکھ گناہگار بیڑا پار ہو گیا
اور اسی طرح میرے دوست جس نبی دے جدی نبی دے دوارے تے سائی ہو گئی اور جدی نبی دے دوارے تے رسائی ہو گئی او گناہ تے پاپاں دی صفائی ہو گئی او دا دوزخ بھی یارو گلزار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اگلی بات سننا میرے نبی دا طریقہ اختیار کرن والا میرے نبی دیاں سنتاں اپناون والا جگ دے پچھے نہ لگن والا کہے کہ اماماں دیاں گلاں اپنی جگہ تے ٹھیک نے پر جیڑی میرے نبی دی بات ہے میرے نبی دی بات دے مقابلے تے ہور دی بات نہیں منی جائے گی اور جس نبی دے پھڑائی اور جن نبی دے ہاتھ پھڑائے ناتھی اپنے چھڑی ساتھے اپنی تے گل کتھے اپنے جن نے اپنے پیغمبر دے ہاتھ اپنی واگاں پھڑا چھڑیاں نے وہ کہندا ہے میرا نبی جدھر سانو لئی پھرے اسی پیچھے آ منا کہندے پھران گے اور جس نبی دے پھڑائی جس ناتھی اپنے چھڑی ساتھے اپنی تے گل کتھے اپنی او دا پیچھے پیچھے چلنا وے ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا میرے نبی دی بات آ جائے پھر بندہ اماماں دی طرف ویکھدا ہے جماعتاں دی طرف ویکھدا ہے کہندا جی فلاں مولوی صاحب نے یوں فرمایا فلاں بزرگاں نے یوں فرمایا فلاں امام صاحب نے یوں فرمایا سمجھ لو پھر تیرا نبی دے نال سچا پیار نہیں ہے جتھے میرے آقا دی بات آ جائے میرے بھائیوں قربانی دے بڑے فضائل نے میرے سونے محبوب پیغمبر نے ارشاد فرمایا جدو قربانی کرو نا چند چیزاں وچ ویکھ لیا کرو کیڑیاں چیزاں چار عیب اندر آندے نے جدو قربانی دا جانور لین جاؤ خریدن جاؤ تو چار چیزاں ویکھیا کرو سب تو پہلا ویکھیا کرو جانور نو ٹور کے ویکھو لنگڑا تا نہیں اور اے اکھوں کانا تا نہیں اے دے کان دے اندر سوراخ یا کدو ٹکیا ہویا تے نہیں اور بیمار لاغر کمزور تا نہیں اے عیب دسے نے میرے آقا نے فرمایا اے عیب والا جانور قربانی تے نہیں لگدا اور دوسرے نمبر تے ہر سال ہی اسی یہ مسئلہ سندے رہنے اور یہ مسئلے چ الجھ جانے ہیں با ساڑے پرا دوندا جانور جڑے نا وہ کہندے جی اے پکا کھیرا تے کچا کھیرا اے پکے تے کچے کھیرے دی حدیث ہے کوئی بات نہیں نہ ہی دی مثال ملدی نہ ہی دا کوئی مسئلہ ہے لا تذبحوا الا مسنہ میرے آقا نے فرمایا کہ دوندا جانور کیتا کرو دوندے تو علاوہ اور کوئی جانور نہ کیتا کرو لا تذبحوا نہ ذبح کیتا کرو الا مسنہ دو دانت والا دوندا اے جانور لگدا ہے ہاں اگر تو انو دوندا میسر نہ آئے یا بعد مفسرین نے لکھا ہے کہ تواڈے اندر گنجائش بھی نہیں ہے بکرا خریدن دی وچھا خریدن دی یا اونٹ خریدن دی تے گنجائش آندی ہے یہ مسئلہ ہے وے حدیثاں دے اندر موجود ہے پھر تسی جیڑا دمبا یا پیڑ ہے نا کھیرا بھی لا سکدے جے کم از کم 6 مہینیاں دا اے بندہ خرید کے تے اللہ دے رستے تے قربانی دے سکے اے تنے حدیث دے مسئلے ہن ساڈے خاص کر ساڈے علاقیاں دے اندر ساڈے برے صغیر دے اندر ایک بڑا مسئلہ چلیا ہے ہر سال ہی بحث مباحثہ ہوندی ہر سال ہی علماء
تقسیم ہوئے نے، کوئی کہندے نے جائز نے، کوئی کہندے نے ناجائز نے۔ میرے بھائیوں، میں تواڈے سامنے ایک نیائی بات رکھنا کہ قرآن جنوں کہے جائز ہے وہ جائز ہے، جنوں نبی دا فرمان کہے جائز ہے وہ جائز۔ ساری دنیا ایک پاسے ہو جائے، سانو کوئی پرواہ نہیں، اسی بات مننی ہے قرآن دی تے سونے نبی دے فرمان۔ میرے آقا نے جو فرمایا بس وہی حق اور سچ ہے، باقی کہاں اپنے اپنے مسئلے، وہ ہے کٹے دی قربانی۔ ہن ساڈے مسلمان جی بے شمار لوگ کٹا کر رہے ہیں، کٹے دی قربانی کردے نے کی کہہ کے جی اے بھی گاں ترائی ہیں۔ کئی مولوی پھر جی مولویوں کو مسئلہ پوچھن جاندے نے نا، وہ پھر کہندے نے جی اے بھی گاں دی نسل ہی ہے، گاں ترائی ہیں۔ ہن تسی دسو کیویں گاں طرح ہو گیا؟ رنگ دے اندر بھی گاں تو لہدا، او دی طبیعت بھی گاں تو لہدا۔ گاواں تے ویڑ کدی اے ویکھیا جے تسی پانی دے اندر نہاندیاں ہون تے پانی چ بیٹھی ہون؟ مجھاں دی طبیعت لہدا، کٹیاں دے پانی دے جانور نے، دودھ دی تاثیر بھی لہدا تے گوشت دی تاثیر بھی لہدا، تے کیویں بن گیا بھی اے جی گاں طرح ہی ہے؟ یہ ایک اجتہادی مسئلہ ہے، یہ بات ان غور نال سن، انشاءاللہ ہمیشہ واسطے مسئلہ حل ہو جائے گا۔ میں تو انہوں قرآن پاک وچوں نا اللہ دے قرآن دا مسئلہ دسنا۔ اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهِ، کہ ہر امت دے اندر نا قربانی والا مسئلہ چلیا آ رہا ہے۔ بہیمۃ الانعام، وہ کنہ جانوراں دی قربانی بہیمۃ الانعام، یہ قرآن نے کہا بہیمۃ الانعام چپائے، پالے ہوئے چپائے، یعنی جڑے جانور ہوندے نا پالے ہوئے، انہاں دیاں قربانیاں۔ اگر انہاں کو مسئلہ ہوندا تے پھر تہاڈا میرا اختلاف ختم ہو جانا سی، پاویں کٹا جائز بھی ہو جاتا تے منیا جا سکتا سی۔ میرے اللہ نے جانوراں دا نام لے لے کے دسیا کہ غور نال سن لو، او بہیمۃ الانعام کنوں کہندے نے؟ میرے اللہ نے فرمایا بہیمۃ الانعام ثمانیۃ ازواج، او 8 نے، وہ 8 قسماں دے نے، 8 جان۔ پھر میرے اللہ نے اگے گن کے بھی دس دیتا ہے، ایک قرآن دا فیصلہ کسے جماعت دا فیصلہ نہیں ہے، کسے مولوی دا فتویٰ نہیں ہے، کسے امام دا اے فتویٰ نہیں ہے، اے میرے رب دا قرآن ہے، اور جو قرآن کہے خدا دی قسم ہے او کوئی سچی بات ہے۔ جو قرآن کہہ رہا قرآن بہیمۃ الانعام جانوراں دا دتی نام لے لے کے دستا، من الضأن اثنین ومن الماعز اثنین۔ میرا اللہ فرماندا ہے او بہیمۃ الانعام دے وچوں پیڑ دے 2، یعنی پیڑ 2، ایک پیڑ تے ایک دمبا، ومن الماعز اثنین بکری اور بکرا، ومن الابل اثنین اونٹنی تے اونٹ، ومن البقر اثنین گائے تے بچڑا وچھا۔ اللہ نے 8 او گن کے بھی دس دیتے۔ پہلے فرمایا 8 جانور نے، کیڑے کیڑے؟ فرمایا دمبا تے پیڑ، بکری تے بکرا، اونٹنی، گائے تے بچڑا۔ میرا اللہ تو سچا، تیرا قرآن سچا، تے تیرے سونے نبی دا فرمان سچا۔ ساری دنیا ایک پاسے ہو جائے، اپنیاں وٹکیراں لاون، تعویلاں کرن، اٹکل پچو لاون، اماماں دیاں گلاں دسن، اماماں دے فتوے لے آون، سارے مولویاں دے فتوے لے کے بیٹھ جاون، کمن کٹا جیسے نہیں من دے، کیونکہ قرآن دے اندر کٹے دا ذکر کوئی نہیں ہے۔
قربانی دے جانوراں دے اندر کٹے دا نام کوئی نہیں ہے۔ میرے اللہ نے 8 جانور گن چھڈے نے۔ اوے میرے بندیو اگر اونٹ نہیں ملدا گاں کر لیا کرو، دی بکرے کر لیا کرو، بکرے نہیں ملتے تے چھترے کر لیا کرو، اور تواڈے کول جانور بھی موجود نے جنہاں دا اللہ نے ذکر فرما چھڑے۔ ہن اپنا اینا بڑا ثواب والا عمل اپنی فقہ دے اندر آ کے اپنی امامہ دیاں باتاں دے اندر آ کر کے اے اپنے ثواب والا کام ضائع نہ کر لو۔ قرآن دے اندر جیڑا مسئلہ آ گیا بدلیا جا سکدا کدے بھی نہیں بدلیا۔ ہاں ایک مسئلہ اٹھیا سی ہارون رشید دے زمانے دے اندر، حضرت امام ابو حنیفہ دے دور دے اندر اے جانور ظاہر ہویا کٹا۔ انہاں آکھیا بھی یہ جانور جائز بھی ہے، انہاں دودھ جائز ہے، مجھ دا انہاں گوشت جائز ہے کہ نہیں۔ پھر اس وقت دے سارے امام متفقہ طور تے جدا فیصلہ کر دین قرآن تے حدیث تو بعد او دا مننا فرض ہو جاندہ ہے۔ قرآن حدیث تو بعد پھر او دا مننا فرض ہو جاندہ ہے۔ تے جدا مسئلہ اختلافی ہے، ایدہ گوشت جائز ہے، ایدہ مجھ دا دودھ جائز ہے، کیونکہ یہ اجتہادی مسئلہ ہے۔ قربانی دے جانور دا ظاہر نے انہاں دے اندر اختلاف کوئی نہیں، اور میرے اللہ نے قرآن چ فرمایا جیڑی شک والی چیز ہوئے نا او دے بھی نیڑے نہ جاؤ۔ جی آ جا کے ویکھ ہی لئیے جی ادھے بندے کہندے نے ادھے مسلمان کہن دی جائز ادھے نجائز، شک تا پہ گیا نا۔ اچھا دنیا دے اندر انہیں مسلمان ہے، بکرے دے اندر کسی دا اختلاف ہے گا بھی جائز ہے کہ نجائز ہے نجائز ہے، یا اونٹ دے اندر کوئی اختلاف ہو، کیونکہ قرآن چ انہاں دا نام آ گیا۔ تے میرے آقا دے نال اگر سچا پیار ہے نا میرے بھائیوں، میں دے بعد یہ کرنا کہ آقا دے نال اگر سچا پیار ہوئے تے پھر بندہ ان اختلافاں دے اندر پیندا ہی نہیں۔ وہ کہندا جو میرے آقا نے فرما دیتا او ہوئی حق ہے، او ہوئی سچے۔ بولو جو آقا فرما دیتا او ہوئی حق، او ہوئی سچے۔ اے ہے آقا دے نال سچا پیار۔ پیار آقا دے نال تے بات امام دی منیے گل سمجھاں دی، کلمہ نبی دا پڑھے تے اطاعت جیڑی امام دی کریے گل سمجھاں دی نہیں آندی، کیونکہ جدا کلمہ پڑھے فرما برداری بھی او دی کرنی چاہیے۔ اللہ دے رسول نال پیار ہونا چاہیے دا، ہونا چاہیے نا پیار، پھر کہو سبحان اللہ۔ اللہ دے نبی نال سچا پیار ہے، پھر کہو سبحان اللہ۔ اوے اللہ دے رسول نال پیار ہونا چاہیے دا، اللہ دے رسول نال پیار ہونا چاہیے دا، زبانی نہیں عملی اظہار ہونا چاہیے دا، زبانی نہیں عملی اظہار ہونا چاہیے دا، دعوے دار ہووے جو، دعوے دار ہووے جو محبت رسول دا، پڑھے او قرآن وال سکھے او اصول دا، پڑھے او قرآن وال سکھے او اصول دا، توحید والا او دیتے، توحید والا او دیتے، نکھار ہونا چاہیے دا، اللہ دے رسول نال پیار ہونا چاہیے دا، اللہ دے رسول دا فرمان رکھے سامنے، اوے اللہ دے رسول دا فرمان رکھدان، فرمان رکھے سامنے، ہر ویلے رب دا قرآن رکھے سامنے، ہر ویلے رب دا قرآن رکھے سامنے،
قرآن و سنت دا پڑھ لیں قرآن و سنت او دا سنگھار ہونا چاہیے دا اللہ دے رسول نال اگلی بات سننا اتر رکھ دینا فرمایا اللہ دا رسول جتھوں روکے اتھوں رکیے اللہ دا رسول جتھوں روکے اتھوں رکیے جتھے او چکاوے بس نہیں رسماں روا جاندا کوئی نہیں رسماں روا جاندا پرچار ہونا چاہیے دا اللہ دے رسول نال اے اللہ دے رسول نال سچا پیار ہے کہ سارے لوگ ایک پاسے میں بڑے بڑے دلائل پیش پہ کر دینے جی دیکھو امام ابو حنیفہ دا فرمان ہے دیکھو جی ساری دنیا پہ کر دیئے بڑے دلائل نے ساری دنیا پہ کر دیئے اور تہاڈی جماعت دے مولوی بھی کہندے نے کٹا جائے دے یہ کہندا ہے سارے ساڑی جماعت والے بھی ایک پاسے ہو جان ساریاں جماعتاں بھی مل جان اور ایک پاسے رب دا کنا آ جائے یہ کہندا کعبے دے رب دی قسم سب نو چھڈیا جا سکدا ہے پر قرآن چھڈیا جا سکدا قرآن نہیں چھڈیا جا سکدا جتھے نبی دا فرمان آ جائے انہیں چھڈیا جا سکدا کیونکہ اللہ نے سانو نبی انی اچھی شان والا عطا فرمایا اور جنی شان والا نبی ہے بولو او دا فرمان بھی اوڈی شان والا ہے نبی دے مقابلے تے پوری دنیا دے اندر اللہ تو بعد کوئی ذات ہے جڑی نبی دے مقابلہ کرے بول کے دس آؤ اللہ دے نبی اللہ تو بعد میرے آقا دی عظمت دا کوئی نبیاں وچوں میں کوئی مقابلہ کر سکدا اور جویں میرا آقا ثابت و اللہ سنیا جی جویں میرا آقا ثابت و اللہ ایویں میرے آقا دا فرمان بھی ثابت و اللہ اور جویں میرا آقا ثابت و اللہ ایویں میرے آقا دا طریقہ بھی ثابت والا خدا دی قسم اٹھا کے کہنا انشاءاللہ قیامت والے دن جدو محشر دا میدان ہونا ہے اسی رب دے سامنے کھڑے ہوواں گے کہاں گے مالکا تو سب کچھ جانن والا ہے لوکاں نے تانے بھی دیتے مینے بھی دیتے آئے نے لوگ ایک پاسے سچے اس پلا جھوٹے ہو سکتے نے اساں تیرا قرآن چک کے فرمایا ہے جو میرا رب کہہ دے وے جو میرا سونا نبی فرما دے وے او دے مقابلے تے ساری دنیا بھی مل جائے او کہہ دے وے اسلام نہیں بن سکتا اللہ دے فرمان اور نبی دے فرمان دے سامنے ساری کائنات بھی مل جائے اسلام بن سکتا نہیں بن سکتا کیونکہ اللہ نے اپنے نبی نو شان ہی انی دے چھڑیے انی عظمت دے چھڑی آخری بات سنو اور میری بات ختم ہے میرا سونا نبی جنہیں خود عظمت والا ہے ایویں میرے نبی دا فرمان بھی بولو عظمت والا جویں میرے آقا دی شان اچھی ایویں میرے آقا دے فرمان دی شان اچھی ہے آخری بات کر کے میں اپنی بات ختم کرنا سرکار جی سونا نہ آیا نہ آنا سرکار جی سونا نہ آیا نہ آنا نہ رب نے بنایا اور نہ رب نے بنایا نہ رب نے بنانا اچھی بولو سبحان اللہ تو دو شعر سنا کے تھوڑا منہ میٹھا کرنے انشاءاللہ اللہ دی توفیق نال منہ میٹھا ایمان تازہ ہو جائے تو منہ میٹھا بھی ہو جاتا ہے بولو سبحان اللہ سرکار جیا سونا نہ آیا نہ آنا نہ رب نے بنایا
نہ رب نے بنانا ہے کس واسطے سنیا جے میں آپ تے ماڑا ہاں او میں آپ تے ماڑا ہاں نسبت نو میری ویکھو نسبت نو میری ویکھو جدے وال ہے میری نسبت جدے وال ہے میری نسبت او فلکاں دا پرانا ہے میرے آقا دی طرف نسبت ہے دوسرا شعر سننا میرے دوست سونا انگلی ہلاوندا اے اوے سونا انگلی ہلاوندا اے پہچان نو تفاوندا اے سونا انگلی ہلاوندا اے پہچان نو گراندا اے سونا اوے سونا انگلی ہلاوندا اے پہچان نو گراندا اے سو رب دی او چن سو رب دی او چن فلکی قدماں وچ آیا ہے نا پھر کہہ دیو سبحان اللہ میرے آقا جیسا رب نے نہ بنایا نہ میرے آقا جیسا رب نے بنایا رب نے دنیا تے خیر کر چھڈی ہے فرمایا محبوبہ میں تینوں اسلام بھی دیتا ہے تے بے مثال دیتا ہے صحابہ بھی دیتے بے مثال دیتے ازواج بھی دیتیاں بے مثال دیتیاں میں تینوں اولاد بھی دیتی بے مثال دیتی ہے خاندان دیتا ہے بے مثال دیتا ہے قرآن دیتا ہے بے مثال دیتا ہے اسلام دیتا ہے بے مثال دیتا ہے شہر دیتے بے مثال دیتے میرے سونے محبوبہ میں تینوں امت دیتے تے بے مثال دیتی ہے ایسی امت دیتی ہے بلال دتیاں ریتاں تے کے بھی کہندا ہے اللہ احد سمیہ دے جسم دے ٹکڑے کر دیتے جاندے نے کہندے اللہ احد صحابہ کرام نو اگاں دے اندر سٹ دیتا ہے کہندے نے اللہ احد وطناں دے وچوں کٹ دیتا جاندا ہے کہندا ہے اللہ احد میں سونیا ہر چیز تینوں دتی بے مثال دتی ہے کیونکہ تو میرا نبی ساری نبیاں تو بے مثال نبی ہے تینوں سارے نبیاں تو بے مثال بنایا میں تینوں نعمتاں بے مثال دتیاں میں تینوں دین بے مثال دتا میں تینوں شریعت بے مثال دتی کیوں کہ تیرے طریقے بے مثال نے تیریاں فرما برداریاں بے مثال نے تیریاں سنتاں بے مثال نے جس طرح میرا اسلام بے مثال ہے اسی طرح محبوبہ تیرا فرمان بھی بے مثال ہے تو میرے آقا دا جوڑ ہو سکدا نہ میرے آقا دی ذات دا جوڑ ہو سکتا ہے نہ میرے آقا دی بات دا جوڑ ہو سکتا ہے اللہ دی توفیق نال وآخر دعوانا الحمدللہ